اللہ، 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 اللہ۔ السلام علیکم قاری صاحب۔ وعلیکم السلام۔ جی بیٹا، خیریت سے آئے ہو؟ وہ میرا دل کر رہا تھا تو میں آیا، میں نے کہا ذرا قاری صاحب سے بھی مل لوں، مسجد میں ہے۔ تو ادھر سے میں گزر رہا تھا تو آپ نظر آئے، تو میں نے کہا سبق بھی ساتھ پوچھ لوں تھوڑا۔ بہت اچھی بات ہے، بہت اچھی۔ ہاں، سبق پڑھا کرو، اللہ کا ذکر بھی کیا کرو اور اپنے دوستوں کو بھی کہا کرو، اللہ کا ذکر کیا کرو، ٹھیک ہے؟ اگے ٹر کے آ، جلدی آ، لتاں چ جان نئیں ہے۔ او لنگڑیا، جلدی آ۔ اوئے آ تاں رہیا، او ہر ویلے لڑدی رہنی میرے نال توں۔ میں لڑدی تے لڑاں نا تے ہور کی کراں تیرے نال میں؟ ہیں؟ مینوں اک گل دس، منگن جانا ایں تے منگ کے تھوڑے تے پیسے لینا نا، میرا گزارا نئیں 50-60 ہزار نال۔ منگن جانا تے منگن والا ای کم رکھیا کر۔ لوکاں ول ویکھیا کر، عورتاں نوں آؤندیاں جاندیاں منہ اڈ اڈ کے ویہندا ہوئے گا۔ توبہ، توبہ۔ اوئے ساہ تاں لے لے، بریکاں تے پیر رکھ۔ او میں کیہڑیاں عورتاں نوں ویہنا، میں کسے عورت نوں نئیں ویہندا۔ میں مسجد تے جانا، میں سڑکاں تے کھلونا۔ اچھا۔ اوئے میں اشاریاں تے کھلو کے تیرے لئی منگنا۔ 50-60 ہزار لے کے آنا کما کے، پن کے، تے اوہدے نال کی بندا اس دور وچ، ہیں؟ آ بیگم، آ توں تاں گھر بہہ کے زبان چلا دینی۔ او ہن میں کی کراں؟ میں کسے نوں ڈاکا مار کے لیاواں؟ ایہہ 50-60 ہزار وی تیرے واسطے تھوڑا اے؟ تے ہور کی تھوڑا اے؟ کپڑا، جتی، ہر چیز لینی ہوندی اے۔ میری گل دس، مینوں تاں لگنا منگنا گھٹ تے عورتاں نوں زیادہ تاڑنا اے۔ او توبہ، توبہ، او تیرے توں علاوہ میں کدی کسے نئیں ویکھیا۔ او مینوں تیرے ماں دی قسم اے۔ میری ماں تک نہ جا، میری ماں دی قسم نہ چک۔ سچی سچی مینوں دس۔ اچھا، گل سن۔ ہاں۔ او جدوں توں مینوں ویکھ لیا نا، او تیریاں جتیاں تے میرا سر۔ ٹھیک اے۔ تے ہن توں جا، اوئے وقت ضائع نہ کر۔ اوئے نماز پڑھی گئی تے سارے نمازی چلے جان گے تے مینوں پیسہ نئیں ملنا، فیر توں لڑسیں۔ اچھا چل ٹھیک اے، میں گھر جانی تے توں اپنا کم کر۔ ہاں، ہاں، جا۔ توبہ، توبہ، توبہ۔ او کیڈی لالچن عورت اے۔ او 50-60 ہزار روپیہ میں اینوں کما کے دینا، او ایہہ تاں فیر وی نئیں ڈھڈ بھریندا۔ پتہ نئیں ایہدا ڈھڈ اے کہ کھوہ اے۔ اللہ میرا، توبہ میری توبہ۔ اللہ کے نام پہ دے دے بابا، بھلا ہو آپ کا۔ او کوئی غریب دی امداد کر دیو۔ اللہ بھلا کرے آپ کا۔ اللہ بھلا کرے۔ اللہ بھلا کرے۔ او وعلیکم السلام قاری صاحب۔ ہاں جی، خیریت نال بیٹھے جی؟ او قاری صاحب، خیریت نال ای بیٹھا۔ او تہاڈے دروازے تے آیا۔ او کوئی غریب دی امداد کر دیو، کوئی صدقہ خیرات دے دیو۔ اچھا، کوئی گل نئیں، میں تینوں فقیر توں بادشاہ بنا دیواں۔ کیویں لگے گا؟ او قاری صاحب، او میں بھلا غریب آدمی کیویں بادشاہ بن سکنا؟ اللہ تے تینوں یقین اے؟ او قاری صاحب، صدقے میں سوہنے رب تے مینوں بڑا یقین اے۔ اچھا، اک کم میں تینوں دسنا، اوہ کر دوں؟ جی، دسو۔ اچھا، تیرے کول پیسے کتنے نیں جیب چ؟ او قاری صاحب، او میرے کول تاں کوئی 70-80 روپیے اے صرف جی۔ اچھا، اک کم کر، توں لے جلیبیاں، جی، مٹھیائی لے۔ اچھا۔ اوہ غریباں چ توں تقسیم کر۔ اچھا۔ توں بادشاہ ایں اج توں بعد۔ اچھا، ٹھیک اے قاری صاحب، اللہ بھلا کرے آپ کا قاری صاحب، اللہ بھلا کرے۔ جی بھائی جان، نال کا شکریہ، نال کا رب، نال 30 روپے دا، وڈا گلاس 50 روپے دا۔ چاندنی چھپ جاتی ہے چاند غروب ہونے کے بعد، کون کس کو یاد کرتا ہے چھپ جانے کے بعد۔ نبیاں دے سردار مدینے والے دی، نبیاں دے سردار مدینے والے دی۔ بسم اللہ پڑھ کے آؤ، بسم اللہ پڑھ کے پیو۔ اپنے بچیاں نوں پیاؤ، اپنے یاراں دوستاں نوں پیاؤ۔ چھوٹا گلاس 30 روپے دا، وڈا گلاس 50 روپے دا۔ اللہ دی مہربانی دے نال اپنے پورے علاقے دے وچ ایہدے نال دا تازہ گجرا چاول کی کتاری نال دا جوس لا کے پنجابی چاہ دے نال تے پیارے کر۔ رج کے پیو، رج کے پیو، چھوٹا گلاس 30 روپے دا، وڈا گلاس 50 جلیبیاں آ گئیاں۔ او کوئی ہے گھر؟ او بچو، اوئے آ جاؤ۔ ہاں جی بھائی، کی گل اے؟ خیر سی؟ ونڈن ڈئے جلیبیاں؟ اوئے جلیبیاں ونڈن ڈیا، تہاڈے بچے کتھے گئے؟ گھر ای سی۔ بلاؤ بچیاں نوں فیر۔ آ جاؤ چھوٹیو۔ ایہہ جی جلیبیاں ہن تے خود وی کھاؤ تے بچیاں نوں وی دیو۔ لے لو بچے، لے لو۔ ایہہ لے بیٹا، تسی پھڑو۔ ایہہ لے بیٹا، تسی وی پھڑو۔ یا اللہ، تیرا شکر اے۔ ایہہ ہن جیہڑیاں رہ گئیاں، اگلے دروازے تے جا کے ونڈنا۔ کوئی گھر ہے؟ او ہاں جی انکل، کی گل اے؟ او بیٹا، او میں جلیبیاں ونڈن آیا، جلیبیاں ونڈ رہیا۔ گھر چ ہور وی ہے کوئی؟ کون ہے؟ ہاں جی بھائی۔ او باجی، السلام علیکم۔ السلام۔ او باجی، او میں نال والے گوانڈھیاں نوں جلیبیاں دتیاں ہن، تے جلیبیاں ونڈن ڈیا، تسی وی لے لو۔ خیر ہے، کاہتوں ونڈن ڈیا؟ او بس کوئی اللہ دا بندہ سی، اوہنے مینوں کہیا سی اللہ دے راہ تے توں جلیبیاں ونڈنیاں ہن۔ ٹھیک ہے بھائی۔ ہور کھاؤ۔ نہیں بس بھائی، بڑے بس۔ اچھا چاچا، بڑی مہربانی۔ ہور کوئی تہاڈے گھر بچے بُچے تاں نہیں ہن؟ کوئی نہیں ہے، اسی دو ہی ہاں۔ دو ہی ہو؟ ہاں۔ چلو شکریہ، اللہ حافظ۔ اللہ حافظ۔ باجی، کنا چنگا اللہ دا بندہ سیگا جیہڑے آپاں نوں گھر بیٹھیاں جلیبی ہاں، بڑا اچھا بندہ سی، اللہ اوہنوں نیک چنگا کرے۔ ہاں۔ صحیح دے کے گئے، بڑے اچھے انسان وی اچھے اچھے پئے نیں اس لوک۔ لیکن کوئی کوئی انسان چنگے نیں، نہیں تاں ایہہ دنیا تے کوئی نہیں ہے۔ تے اوہ بھائی بڑا اچھا سی۔ ہاں جی۔ او چاچا اللہ رکھیا۔ ہاں جی۔ او کدے چلیا ایں؟ آ دکان تے پرواز ویچن۔ ہیں؟ اوئے تے پرائز بانڈ ہن۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ ویچن چلیا ایں؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے پیسے میرے توں لے لے، مینوں ویچ دے۔ چلو، توں دے دے۔ ہیں؟ توں دے دے پیسے۔ کتنے پیسے دا اے؟ جنے ہی ہن، دے دے۔ او ایہہ تاں ہے 7000 والا اے، 7000 دے دیواں؟ 7000 دے۔ آ گن لے۔ بس، بس، گن لے، گن لے۔ گن لے نی۔ گن لے۔ ایہہ پیسے تیرے نیں، پرائز بانڈ میرا اے۔ ٹھیک ہے، ٹھیک۔ چل ہن جا فیر توں، اللہ دے بندے، جدھر جا رہیا جا۔ قاری صاحب، قاری صاحب، اوہ ویکھو۔ ایہہ اوہی فقیر نہیں، ایہدے تے لگدا حالات ہی بدل گئے نیں۔ ایہہ اوہی فقیر ہے۔ ہاں یار چھوٹا خان، اوہ 5 لکھ روپیہ جیہڑی اپنی مسجد نہیں بن رہی، اس وچ میری طرفوں ہدیہ دے دے۔ السلام علیکم۔ السلام۔ قاری صاحب، کی حال ہے؟ او چوسنی۔ بدل گئے نیں۔ جی قاری صاحب۔ تینوں یاد اے، توں مینوں آکھیا سی میں عمرہ کراواں گا، حج عمرہ کراواں گا۔ جی قاری صاحب، مینوں یاد اے، اللہ دا شکر اے، میرے حالات بدل گئے نیں، ہن میں امیر ہو گیا۔ ٹھیک ہے جی، میں تہانوں حج عمرہ ضرور کراواں گا، میں اپنا وعدے دی خلاف ورزی نہیں کراں گا۔ انشاءاللہ، اللہ۔ تے قاری صاحب ویکھو نا، ہن اللہ دا شکر اے، ہن میرے کول باہر دے ڈالر ہن، ٹھیک ہے، تے اگے پاکستانی میرے کول پیسے آندے سن، میں منگدا سی بھیک، تساں مینوں راہ راست تے لایا ہے، تے میں تہاڈا بڑا شکر گزار ہاں، ٹھیک ہے نا قاری صاحب، کہ تساں مینوں اس قابل بنایا ہے۔ نہیں، حج عمرہ مینوں کرانا ہے، اللہ تینوں نیک ہدایت دے۔ قاری صاحب، صرف 1 مہینے دا مینوں ٹائم دے دیو، میں نال تہاڈی بیوی نوں وی حج عمرے تے بھیجاں گا، تسی دونوں جاؤ گے، حج عمرہ کرو گے۔ انشاءاللہ۔ تے قاری صاحب، ہن چلنے آں، جا کے میں تہاڈا پاسپورٹ وغیرہ کاغذات تیار کروانا تے تہاڈے بچے نوں نال بھیج دینا۔ جی، اوکے۔ تے آؤ فیر میرے نال، جا کے دفتر دی کارروائی شروع کریے۔ چلو جی۔ آؤ قاری صاحب، بڑی خوشی دی گل ہے قاری صاحب۔